والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ درود شریف بھی پڑھو تے تھوڑا جہا نا ذرا محفل دا رنگ بنا لئیے۔ ماشاءاللہ دیکھو نا عاشقان مصطفیٰ سامنے تشریف فرمانے، یہ ساڈا اساسہ نے ماشاءاللہ۔ علامہ عظیم صاحب آپ بھی سامنے تشریف لے آؤ۔ اے جے چھوٹے بچے ہو نا، اچھے بچے اٹھو بیٹا، اچھے بچے اٹھو، شاباش، اٹھو اٹھو او تھے چلو، شاباش۔ اگے آؤ بھئی نوجوان بزرگ ساتھی اگے تشریف لے آؤ، آجو پہ جان، قریب آجو تو بڑی خیر ہو جائے، برکت ہو جائے، محفل دا رنگ بنا لئیے۔ اگے آجو پہ جان، بسم اللہ۔ تو آڑے نا بیٹا لگے ہیں، قریب آجو، شاباش، آجو آجو آجو، شاباش۔ جیڑے بزرگ نے انہوں نے تکلیف نہیں دینی، جیڑے نوجوان نے تو آڑا بیٹا ٹیکاں لاندہ وقت نہیں نا بیٹا، ٹوہاں لاندہ ویلا تو آڑا جے نہیں آیا، اگے آجو، شاباش، آجو بیٹا۔ بزرگ بے شک سکون نہ محبت نہ بیٹھن، آجو ماشاءاللہ، قریب ہو جو بیٹا، شاباش۔ درود پاک الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا ماشاءاللہ۔ الحمدللہ الحمدللہ رب والعاقبۃ للمتقین لا الکریم وعلی آلہ وَأَصْحَابِهِ أَجْمَعِينَ أَمَّا بَعْدْ فَأَعُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بسم اللہ الرحمن الرحیم قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم العمین یا صاحب الجمال ویا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ تو ایک قصہ مختصر یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننی فی بحر غم مغرق خذ یدی ساہل لنا اشکالنا ربی یسرنی ولا توسر وتمم بالخیر وبک نستعینک یا معین یا معین یا معین صدیق اقصے حسن جمال محمد فاروق ذل جاہو جلال محمد عثمان ضیائے شمی کمال محمد حیدر بہارے باغ
خصال محمد اسلام ما اطاعت خلفائے راشدین ایمان ما محبت آل محمد حب نبی ہے مہر علی ہے حب نبی لحم کا لحمی جسم کا جسمی فرق نہیں ما بین پیا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ سارے پڑھو بیٹا گیو جو درود پاک نبیاں دا تاجدار ہے نانا حسین دا بولو نبیاں دا تاجدار ہے نانا نبیاں دا تاجدار ہے نانا حسین دا نانا حسین دا لج سب دی پالدا ہے بولو لج سب دی پالدا ہے گرانا حسین دا بولو لج سب دی ہے جاگو جاگو سارے پڑھو لج سب دی پالدا ہے گرانا نیزے دنوں کتے سنایا قرآن پاک ڈٹ کے بولو سبحان اللہ نیزے دنوں کتے سنایا قرآن پاک جپدا نہیں ایویں نام جپدا نہیں ایویں نام زمانہ حسین دا بولو جپدا نہیں ایویں نام لج سب دی پالدا ہے گرانا حمد و صلاۃ تو بعد زینت مسند صدارت اخی محترم خطیب اہل سنت حضرت علامہ مولانا حافظ و قاری عمر مطلوب طاہری نقشبندی صاحب اور عاشقان مصطفیٰ ثناخان مصطفیٰ غلامان اولیاء انتظامیہ مسجد حاضہ
اور معزز محترم سامعین و حاضرین، بحمد اللہ میرے تو پہلے سرکار دے ثنا خانہ نے بڑا پیارا کلام نذرانہ عقیدت پیش کیتا ہے امام عالی مقام دی بارگاہ۔ ماشاءاللہ تلاوت بھی بڑی پیاری ہوئی، پھر فریدی صاحب نے بڑا پیارا کلام پیش کیتا ہے۔ مینوں بھی صاحبزادہ علامہ عمر مطلوب طاہری صاحب نے حکم فرمایا ہے کہ دل چاہتا ہے تسی حاضر ہو رل کے نواسہ رسول دی بارگاہ نذرانہ عقیدت پیش کر لئیے۔ وعدے دے مطابق حاضری ہو گئی۔ دعا کرو اللہ حضور دی زلف توتا دا صدقہ اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے۔ دیکھو یہ دنیا دا مقولہ ہے علامہ عمر مطلوب صاحب، جدو کسے ہستی تے گل کرنی ہوئے، جدو کسے ہستی تے گفتگو کرنی ہوئے، کوئی رائٹر لکھن والا ہوئے، کوئی بولن والا ہوئے، فریدی صاحب سب تو پہلے او دے اندر دو خصوصیات ویکھیاں جاندیاں نے، خصوصیات تلاش کیتیاں جاندیاں نے۔ پہلے نمبر تے اے ویکھی دے کہ جدی گل پہ کرنے ادا حسب کیویں دے، یعنی ادا کام کیویں دے، ادا چالا کیویں دے، ادا کردار کیویں دے۔ پھر ویکھیا جاندا ہے ادا نسب کیویں دے، ادا باپ کون ہے، ادا دادا کون ہے، ادا نانا کون ہے، ادا بھائی ہے، ادا حسب ویکھیا جاندا ہے، ادا نسب ویکھیا جاندا ہے۔ حضرات آج جنہ دا ذکر تو تے میں کرن واسطے بہار مدینہ وچ بیٹھے ہیں، اے او ہستی ہے جیدہ حسب بھی سب تو اچھے، بولے نہیں ہے جے تسی، جیدہ حسب بھی سب تو اچھے، جیدہ نسب بھی سب تو اچھے۔ علامہ طاہری صاحب اینا دے حسب ورگا کائنات کسے دا حسب کوئی نہیں، اینا دے نسب ورگا کائنات کسے دا نسب کوئی نہیں۔ حضرات اے او گھرانے جنہ دیاں عظمتاں رب نے قرآن وچ بیان فرمائیاں نے۔ بہار مدینہ والو اے او گھرانے جنہ دا اج تو تے میں ذکر کرن واسطے حاضر ہاں۔ حضرات اونی دیر تک تیری میری نماز ہی نہیں ہوندی جنی دیر تک نماز اندر اسی نبی پاک تے نبی پاک دی آل تے درود نہ پڑھ لئیے۔ حضرات غور کرنے اے سرکار دا او گھرانے، میرے ویر اے سرکار دا او گھرانے جویں رات نو آسمان تے ستارے چمک دے نے، ایویں زمین تے رب دے پیارے چمک دے نے۔ وہ تو بولو گے فرنٹ سیٹ والے، بیٹا توجہ میرے والے بیٹا غور کرنا، کیونکہ تواڈے لنگر دا ویڑا آنا لے
تے جے میری گل سنو گے تو لنگر دا ویلا ہونا نا، جے اپنے آپ ہی کر کے ٹر جاؤ تے کام اس نیڑے نہیں ہونا۔ تو جو جویں رات نو آسمان تے ستارے چمک دینے، ایویں زمین تے او گھر چمک دینے جتھے آل رسول تشریف فرمانے۔ دیکھو آج کوئی تیرے میرے گھرانے دی گل کرے، مینوں بندہ بڑا پیارا لگدا ہے، میرے خاندان دی گل کرے مینوں بندہ بڑا چنگا لگدا ہے، بڑا بیبا لگدا ہے، تے جیڑا سرکار دے گھرانے دی گل کرے او بندہ میرے مصطفیٰ نو کنا پیارا لگدا ہوئے گا۔ یقین جانو جدو فریدی صاحب پڑھ رہے سر بڑا دل باغ ہو رہا سی، دل مسرت میں سی، آقا حسین کا ذکر ہو رہا ہے۔ دیکھو میرے ویر اے او سرکار دا گھرانا ہے، میرے آقا دے او نواسے نے، اس کائنات اندر انجدہ نواسا بھی کوئی نہیں، انجدہ نواسا بھی کوئی نہیں کائنات اندر، میرے ویر میرے مصطفیٰ ورگا اس کائنات اندر نانا بھی کوئی نہیں، میرے آقا ورگا نانا کوئی نہیں، حسنین ورگا نواسا کوئی نہیں، نانا بھی سارے نالو آلہ ہے، میرے مصطفیٰ سارے نالو آلہ نے، میرے آقا دے نواسے بھی سارے نالو۔ اور یہ بھی علامہ عظیم صاحب دستے ہیں اسی جنوں ہی مننے ہیں نا نبی پاک دی نسبت دی وجہ تو مننے ہیں، یہ سنی اصحاب رسول دا غلام ہے تے نبی پاک دی وجہ تو ہے، یہ سنی اہل بیت تے گنگان والا ہے تے سرکار دی وجہ تو ہے، سنی نبی پاک تے اصحاب نال پیار کردا ہے، اس واسطے اے میرے آقا دے در والے نے، نبی پاک دی اہل بیت نال پیار کردا ہے، اے میرے آقا دے در والے نے، او سنی در والیاں دا بھی غلام ہے، سنی در والیاں دا بھی غلام ہے۔ الحمدللہ الحمدللہ سنی در والیاں دا غلام، اس سنی نبی پاک دی اہل بیت نال بھی پیار کرنے والا ہے، محبت کرنے والا ہے، میں کیوں نہ محبت نال پیار نال پرید نال پریم نال یقین محکم نال ایمان کامل نال ذرا تسی سبحان اللہ پڑھو تے میں اللہ دا قرآن پڑھا۔ بول چھڑ تمہیں بول چھڑ تری خیر ہو جائے۔ اے میرے دو بیلی بیٹھے نے، یہ چپ کر کے بیٹھے نے، تو اڑا چپ کرنا اچھی بات نہیں، سبحان اللہ ماشاءاللہ پڑھیا کرو۔ پڑھئے اللہ دا قرآن، رب العالمین نے فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ اللہ فرماندہ ہے محبوبہ انہاں لوگانو فرما دیو، انہاں لوگانو کہہ دیو میں کلمہ پڑھان دا صلہ نہیں منگدا، میں کلمہ پڑھان دی اجرت نہیں منگدا، میں کلمہ پڑھان دا معاوضہ نہیں منگدا، میں منگر نہیں آیا، میں تیر رب دی رحمت خزانے ونڈن آیا، میں تیر رب دی رحمت خزانے ونڈن آیا، میں منگن نہیں آیا۔ آوے ایک میرے آقا دیاں عظمتاں ویگ، میرے آقا دیاں شانہ ویگ، اللہ فرماتا ہے وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ فرماندہ سونیا میں تینوں اینا دیاں گا، میں تینوں اینا دیاں گا تو راضی ہو جائے گا۔ ایک نبی پاک امام الانبیاء دی عظمت میرے آقا منگن نہیں آئے،
آتینا الکوثر محبوبہ اساں تینو خیر کثیر عطا کر دیتا ہے اساں تانوں خیر کثیر عطا کر دیتا ہے میرے آقا منگن نہیں آئے میرے آقا تے فنڈن آئے نے میرے آقا دی عظمت ایک میرے آقا دیاں عظمتاں اللہ فرماتا ہے اغناہم اللہ ورسولہ اللہ غنی کرتا ہے اللہ دا رسول غنی کرتا ہے بہار مدینہ والو توجہ کرنا میرے مصطفیٰ دیاں عظمتاں اللہ فرماتا ہے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما فرماندہ ہے جان تے ظلم ہو جائے اے جان تے زیادتی ہو جائے اللہ فرماندہ ہے جاؤں کا اے تسا میرے محبوب دے دروازے تے آ جانا ہے تسا میرے محبوب دی بارگاہ وچ آ جانا ہے اب ایک میرے آقا نال پیار کرنے والیو حدیث قدسی اللہ فرماندہ ہے انما انا قاسم ایک میرے مصطفیٰ فرماندے نے میرے مصطفیٰ فرماندے نے انما انا قاسم واللہ ہوئی ہوتی اللہ مینو عطا کر دے اللہ مینو عطا کر دے میں تقسیم کرنا وہاں کیوں نہ آقا محبت نال فریدی صاحب کیوں نہ عقیدت نال آقا 5-6 قرآن دیاں ایتاں پڑھیاں نے اے میرے ویر کیوں نہ آقا مانگو مانگو حضور دیتے مل کے آنکھوں مانگو مانگو حضور تے ذرا جا کے پڑھو بڑی مہربانی ہاتھ چھوڑ کے پڑھو اے سارے حضور دے غلام پڑھو محبت نال پڑھو سارے آنکھوں مانگو مانگو حضور تے ارے جو بھی مانگو ضرور دیتے ہیں جو بھی مانگو ضرور دیتے اے ویکھو میرے ویر ملا فقیر پورا تو تشریف لے کے آئے الحمدللہ عاشقان مصطفیٰ یہ تشریف لے کے آ رہے کہ محبت نال حضور دی نعت پڑھو میرے ویر سارے حضور دے غلام بیٹھے ہو کہ آلہ بیٹھے ہو محبت نال کہہ دیو مانگو مانگو حضور دیتے ہیں مانگو مانگو حضور دے میرے ویر نواسیاں دا صدقہ مانگ لو نہ سارے مل کے آکو مانگو مانگو حضور دیتے ہیں ویکھو تے صحیح میرے آقا دیاں کرم نوازیاں میرے آقا دی بارگاہ دے اندر اے جناب ابو بکر آئے تے صدیق اکبر بن گئے نے میرے آقا دی بارگاہ وچ فاروق آئے نے جناب فاروق اعظم بن گئے نے میرے آقا دی بارگاہ دے اندر حضرت عثمان آئے نے ویکھ تے صحیح سنورین بن گئے نے علی آئے نے حیدر کرار بن گئے نے میرے آقا دی بارگاہ دے اندر ایک کوئی عرابی آیا ہے میرے آقا دی بارگاہ چ عرابی آیا ہے صحابی بن گئی ہے میں کیوں نہ آقا مانگو مانگو حضور دے مانگو مانگو حضور دے میرے
آقا امام الانبیاء حبیب کبریا دی آل نال اسی پیار کرنے ہیں، اسی نبی پاک دے اصحاب نال پیار کرنے ہیں، اسی نبی پاک دی ازواج دے گن گانے ہیں، اسی فنات رسول نال محبت کرنے ہیں۔ میرے ویر کیوں نہ پیار کریے، اسی کیوں نہ محبت کریے۔ میرے آقا دی بارگاہ چ اگر کوئی ادنا آیا ہے کہ آلہ ہو گیا ہے، میرے آقا دی بارگاہ دی اندر ویکھتے سے کوئی ذرہ آیا ہے کہ آفتاب بن گیا ہے، میرے آقا دی بارگاہ دی اندر ایک کوئی قطرہ آیا ہے کہ سمندر بن گیا ہے، میرے آقا دی بارگاہ دی اندر ایک کوئی جہنمی آیا ہے کہ جنتی بن گیا ہے۔ وہ کیوں نہ آقا مانگو مانگو حضور دیتے ہیں، مانگو مانگو حضور دیتے۔ اگر میں سرکار دی سخاوت دی گل کراں میرے ویر فقط ادھر ہی گزر جائے گا، لیکن میرے ویر میں جڑی بات کرنا چاہنا ویک میرے آقا دی بارگاہ دے اندر اگر میرے ویر کوئی عرابی آیا ہے، صحابی بن گیا ہے، میرے آقا دی بارگاہ دے اندر ویک جن نے منگے ہے، جدو منگے ہے، جس ویلے منگے ہے، میرے آقا نے بھر بھر کے عطا کیتا ہے۔ علامہ عمر مطلوب صاحب میرے آقا امام الانبیاء حبیب کبریا دی بارگاہ دے اندر اگر کسے نے اکھ منگیے، اکھ منگیے، میرے آقا نے اکھ بھی عطا کی تھی، نال میرے آقا نے جنت بھی عطا کی تھی۔ میرے آقا کولو کسے نے حافظہ منگی ہے، میرے آقا نے حافظہ عطا کر دیتا ہے۔ میرے آقا امام الانبیاء حبیب کبریا کولو جن نے منگی ہے، جدو منگی ہے، جس ویلے منگی ہے، جو منگی ہے، میرے آقا نے رب دی عطا نال عطا کیتا ہے، رب دی عطا نال عطا کیتا ہے۔ ویکھ سے میرے آقا دی بارگاہ دے اندر اگر کسے نے بکری منگی ہے تے میرے آقا نے بکریاں دا اجڑی عطا کر دیتا ہے۔ کیوں نہ آقا مانگو مانگو حضور دے، گونج پہ جے مانگو مانگو حضور دے۔ آؤ میرے ویر میں سرکار دی سخاوت دی گل کراں۔ علامہ عمر مطلوب صاحب میرے آقا امام الانبیاء حبیب کبریا روحی فدا جان فدا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا تشریف فرمانے، میرے آقا جلوہ افروز نے حضرت سیدہ کائنات، حضرت سیدہ کائنات، حضرت سیدہ طیبہ طاہرہ نور نظر رحمت للعالمین حضرت سیدہ زہرا پاک سلام اللہ علیہا، اعلی حضرت عظیم البرکت فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ فرماندے نے سیدہ طیبہ طاہرہ ظاہرہ، سیدہ طیبہ یعنی جان احمد کی راحت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے، ماشاءاللہ بولو دلیر بولو، مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں نوجوان
توانو توجہ فرمانا اسی جنو مننے حضور دی نسبت دی وجہ تو مننے ویک حسنین کریمین طیبین طاہرین جناب آپ نو نال لے کے او سنیو توانو مبارک ہوئے بہار مدینہ والیو او تسی ایک نواسے دا ذکر نہیں کر دے الحمدللہ تسی تے آقا حسن دا بھی ذکر کر دے تسی تے آقا حسین دا بھی ذکر کر دے اے ویکھو نا اے 10 دن لان والے 10 دن بڑے لائے جناب جی اینج نکلے نہ باہر جی میں موسمی کیڑے نہیں نکل دے 10 دن لائے فارغ الحمدللہ ساڑی کوئی بھی ایسی محفل نہیں جی دے اندر حضور تے حضور دی آل دا ذکر نہ ہوئے اللہ مسا ویکھو نا ربیع الاول شریف ہے ماشاءاللہ ماہ محرم ماہ رمضان مبارک شریف تھی ہر صبح بڑے شاندار حضور دی عظمت دا پروگرام کر دے دل خوش ہو جاندہ ہے کہ ہر محفل حضور تے حضور دی آل دا ذکر ہوندہ ہے حضرات اسی ایک نو نہیں من دے بہار مدینہ والو اسی نبی پاک دے سارے نواسیاں نال اسی نبی پاک دی ساری اولاد نال پیار کرنے مولا علی دے بڑے بیٹے دا کی نہ آئے توجہ تو آڈا تیانے تبرکل مولا علی پاک دے بڑے بیٹے دا کی نہ آئے حضرت امام حسن مجتبہ فریدی صاحب کدی ویکھے جے بیلیاں کلو ذکر سنے ہیں کدی نہیں کیوں نہیں ذکر کر دے اس واسطے ذکر نہیں کر دے امام حسن مجتبہ اونے جنہاں نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نال صلح کر لئی سی جدے نال حضرت امام حسن دی صلح ساڑی بھی انہاں نال ہے تو ہی تو چپ کر کے بیٹھے ہو صلح لے بندے ڈٹ کے بول دینے جدے نال امام حسن دی صلح ساڑی بھی انہاں نال تے جدے نال امام حسین دی لڑائی یزید نال ساڑی بھی او دے نال الحمدللہ اسی امام حسن دا بھی ذکر کرنے ہیں امام شیر پڑھ دینے دل دی ٹھنڈک دل دی دل دی ٹھنڈک دل دا چین یا حسن اسی الحمدللہ اسی پیار نال محبت نال تے عقیدت نال اہل بیت دا ذکر کرنے ہیں اسی کوئی کہنے ہیں اللہ اللہ نبی کا گھرانہ اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء الورا ہے بولو اللہ اللہ اجے پورا نہیں بولے اجے پورا نہیں بولے بڑی مہربانی ذرا سارے بولو اے دیکھو جنہ مجمع حضور دے سارے غلام بیٹھے نے مل کے کہو اللہ اللہ نبی کا گھرانہ اللہ اللہ ماشاءاللہ بڑی مہربانی بستے رہو اللہ سلامت رکھے اللہ زبانہ نو سلامت رکھے اللہ صحت سارے کو اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء الورا ہے اس میں حسنین ہے اس میں ہے فاطمہ اس میں حسنین ہے اس میں ہے فاطمہ اس گھرانے میں مشکل کشا ہے اللہ اللہ نبی کا بڑی مہربانی حضرات وہ جو کرنا ہے میں جڑی بات بیعت کرنا حسنین کریمین طیبین طاہرین منیرین شہیدین کاملین سیدین نیرین منفرین حضرت سیدنا امام حسن بھی سونے حسن سارے ڈٹ کے کو حسن حسن بھی چون
حسن سونا ہے حسین سونے بولو نا حسین سونا ہے حسن بھی حسن وچو حسین بھی حسن وچو حسن بھی سونا حسین بھی سونا اے کیوں نہ سونے ہون انہاں دا ویکھ صحیح انہاں دی ماں فاطمہ الزہرا ہے جنہاں دا باپ علی المرتضی ہے جنہاں دا نانا محمد عربی سارے جگ نالوں سونا ہے اللہ اللہ نبی کا گھرانہ اللہ اللہ حضرات میں جڑی بات عرض کرنا چاہنا ایک حسنین کریمین نال لے کے حضرت سیدہ کائنات جناب جی حسنین نال لے کے نبی پاک دی بارگاہ وچ حاضر ہوئیاں نے آگے عرض کر دیاں نے ابا جان اے میرے دو شہزادے نے جناب حضرت امام حسن مجتبیٰ نے جناب حضرت امام حسین نے یا رسول اللہ میرے ابا جان اللہ دا تواڈے تے بڑا فضل ہے اللہ دا تواڈے تے بہت بڑا انعام ہے ابو جان میرے دو نکے نکے شہزادے نے رب نے جو توانو عطا کیتا ہے او دے وچوں میرے پتران بھی مجھے عطا فرما دے وہ میرے پتران تے بھی کرم نوازی ہو جائے میرے آقا نال پیار کرن والیو ویکھو بہار مدینہ اے مسجد وچ آن والیو میرے آقا نے فرمایا امل حسن حسن پتر قریب آجا حضرت امام حسن قریب آئے نے میرے لجپال آقا نے فرمایا میرے لجپال آقا نے فرمایا آ حسن پتر میرے سینے نہ لگ جا آ حسن پتر میرے سینے نہ لگ جا علم نشرہ دا سینہ ہے لوگاں دیاں لکھ ٹھارا ساڑھی ٹھار مدینہ ہے میرے آقا نے سینہ اقدس نہ لا لیا میرے آقا نے فرمایا ہے بتی وسودی میرے آقا نے فرمایا اے میرے پیارے حسن پتر میں تینوں اپنا روب دبدبا تے اپنی سرداری عطا کر دیتی ہے میرے آقا دا روب دبدبا کنے بہار مدینہ مسجد والیو اگر 2 مہینے دی مسافت تے اگر 2 مہینے دی مسافت تے جتھے عربی گھوڑا دوڑتا جائے جتھے انتہا ہو جائے اوتھے اگر کوئی بندہ اسلام دے بانی اسلام دے خلاف گل کر دے میرے آقا دا اینا روبے او بندہ ڈریا رہندا ہے او بندہ چین نال نہیں بہندا او ڈریا رہندا ہے پتہ نہیں کدوں تلوار مینوں لگنی ہے اے تلوار میرے سر تے پہ لٹک دی ہے مینوں لگنی ہے تے میں مر جانا ہے حضرات او روب دبدبا میرے آقا نے امام حسن عطا کیتا ہے حضرات میرے آقا فرماندے نے میں سید الانبیاء اس سب نالوں پہلے میری قبر انور شک ہوئے گی میرے آقا فرماندے نے سب نالوں پہلے اے شفاعت دا جھنڈا میرے ہاتھ وچ ہوئے گا ایک تے صحیح میرے ویر اے سارے انبیاء میری قیادت اندر ہونگے میرے آقا نے او اپنی سرداری امام حسن مجتبیٰ نو عطا کی دیئے حضرات آجے بھی سمجھنا آئے تے میں عرض کرنا میرے آقا فرمان دینے اے میرا نواسا اوے اے میرا نواسا سردار اے او نواسا ہے جیڑا میری امت دے تو بڑے گروہاں وچ صلح کرا دے گا امت دے تو اے بڑے گروہاں وچ صلح کرا دے گا ویک میرے ویر امام حسن مجتبیٰ نو اے حیبت تے اپنی سرداری عطا کیتی ہے میرے آقا نے فرمایا امل حسین حسین پتر قریب آجا حضرت سیدنا امام حسین قریب آئے نے میرے آقا امام الانبیاء حبیب کبریاء نے فرمایا جرتی وجودی حسین پتر میں تینوں اپنی جرت تے اپنی سخاوت دا مالک بنا چھڑیا ہے
اپنی جرت اپنی جرت تے اپنی سخاوت دا مالک امام حسین نو حضور نے بنا چھڑے. اور دوستو جنہ دا ذکر اج تسی تے میں کرن واسطے حاضر ہاں خدا دی قسمیں انہاں دی سرداری انہاں دی حیبت انہاں دا روب دبدبا انہیں حیبتی و سودتی جرتی و جودی انہی جرتے دیکھو نا 22,000 دا لشکر کرب و بلا دے میدان اندر ادھر 72 تن نے تے چٹیل میدان ہے تے ریت بھی گرم ہے سایہ بھی کوئی نہیں پانی بھی بند ہے چھوٹے چھوٹے بچے بھی نال نے بیبیاں پاکاں بھی نال نے ریت بھی تپتی ہوئی ریت کرب و بلا دے میدان اندر سامنے لشکری لشکر ہے انہاں کل تلواراں بھی کوئی نہیں 72 تن نے یہ نہیں سمجھ آئی اے ویکھو ساڈے سامنے واقعہ ہویا ہے مرید کے دا جناب جی او کتھے واقعہ تھے اسی کتھے تے جناب جی این شکنجہ کس دیتا گیا حضرات کوئی پہنچیا نہیں کرب و بلا دے میدان اندر میرے آقا حسین نے نہ کسی نے پکارے ہے نہ کوئی پہنچے ہے لیکن میرے آقا حسین کرب و بلا دے میدان وچ انج کھلوتے ہوئے نے بہار مدینہ والیو جویں ہمالیہ دا بہار کھلوتا ہویا ہے. آقا حسین دی جرت کوئی معمولی تے نہیں نا آقا حسین دی عظمت کوئی معمولی تے نہیں نا عزیزان گرامی الحمدللہ اسی تے اسے واسی کہنے ہیں اسی تے محبت پیار فریدی صاحب بائیں تے کہنے ہیں وہ آئین مشیت کا شناسا ایسا جس کے قدموں میں ہو کوثر وہ پیاسا ایسا کیوں نہ فخر سے رسول عربی جھومے تقدیر سے ملتا ہے نوازا ایسا. دارین کا سلطان حسین ابن علی ہے دارین کا سلطان حسین ابن علی ہے ایک بولتا ہوا ایک قرآن حسین ابن علی ہے مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ پر کلمے کی پہچان حسین ابن علی ہے. آقا حسین دا ذکر کیوں نہ کراں حضرات اے جرت صرف آقا حسین ویچی ہے میرے ویر اے جرت ساری آقا حسین ویچی ہے محبت پیار سارے عقیدت نل کہہ دیو لیکن نفل نمازاں اے پڑھ پاویں لکھ لمحے سجدے اے کر پاویں یہ تو آل نبی دا اے دشمن تیرا بیڑا ہونا پار نہیں جیڑا چون یاراں دا اے یار نہیں او جنت دا حقدار نہیں نہ سارے مل کے کہنا جیدہ پنج تن نالے جے بولیا جے میرا بھی حوصلہ ودے سارے آنکھوں جیتا پنج تن نالے. دیکھو دوستو 10 دن لان والے بیلی آندے نے نرے 5 تن پاک یہ کیے 5 تن اسی بھی الحمدللہ مننے ہیں کی کہنے ہیں 5 تن اسی ساڑھا عقیدہ ادھنے اگے وے ساڑھا عقیدہ اے دن لو اگے وے اے تو کی کہنا ہے میں کہنا نرے 5 تن پاک نہیں اینا پنجاں دی جیدے پہ نگاہ پہ گئی رب نے انہوں پاک کر چھڑیا ہے جیتا پنج تن نالے پیار نہیں او دے کلمے دا اتبار نہیں
بولو بولو جیدہ پانچ تن نالے او دے کلمے دا اتبار نہیں جڑا چوں یاراں دا یار نہیں او جنت دا حق دوستو میں تے احباب دا بھی زیادہ لیندے رہندا نال نال کہ ماشاءاللہ پکا چلا دے تھوڑا مٹھا جا کھا دیکھو الحمدللہ اہل بیت نے پیار کرنے ہیں تے جیڑی سرکار نے جرت بہادری سخاوت میرے آقا نے امام حسین نو عطا کی تھی میں کہنا کربلا دے اندر میرے آقا دی جرت تے میرے آقا دی سخاوت دا ذکر کرے آنکھوں گے کیوں نہ آقا حسین دا ذکر کراؤں میرے ویر توجہ فرمائیں کرب و بلا دے میدان اندر جدو 7 محرم نو میرے آقا حسین تے پانی بند کر دیتا گیا ہے میرے ویر نہر فرات تے پیرا لا دیتا ہے اوتے جناب جی پیرا لا دیتا ہے اوتے کہندے نے ترند پیئے چرند پیئے مگر کسی کو نہ روکیو فاطمہ کے لال کو پانی نہ دیجیو ایندے ایتھے غیر مسلم پانی پین ایتھے اپنے پانی پین بیگانے پانی پین لیکن نبی پاک دے خاندان دے خیمیاں تک پانی نہ جائے انہاں ظالمانوں کی پتائے ہوئے جناب جی آقا کی حسین دی کی عظمت ایک کنا دے نور نظر نے کنا دے لختے جگر نے ویکتے صحیح او کران ہے محمد مصطفیٰ کے باغ کے سب پھول ایسے ہیں جو بن پانی کے تر رہتے ہیں مرجایا نہیں کرتے ویر میاں صاحب ہی کہہ گئے نے طاقت ہوندیاں زور نہ لایا تے بیٹھے من رضائی طاقت ہوندیاں زور نہ لایا تے بیٹھے من رضائی پانی باج پیا سے چلے اجتی دنیا دے سائیں غور کرنا حضرات پانی دی خاطر تے جنگ نہیں اے تخت و تاج دی خاطر تے نہیں حضرات لوگ کہندے نے میرے آقا حسین دی لڑائی اے تخت و تاج دی خاطر ہو گئی ہے میرے آقا حسین دی لڑائی جناب جی پانی دی خاطر ہو گئی ہے حکومت دی خاطر ہو گئی ہے میں کہنا نانا او ویکتے صحیح نہ حکومتاں کی کرنی آنے تختے سکندری پہ وہ تھوکتے نہیں بستر لگا ہوا ہے جن کا تیری گلی میں حضرات آخری گل میں کرن لگا کیونکہ ماشاءاللہ تشریف فرماؤ محبت نال پیار نال کرب و بلا دے میدان اندر 22,000 دا لشکر پانی بھی بند چٹین میدانے سایہ بھی کوئی نہیں میرے ویر ذرا خور کر لیں نکے نکے بچے بھی پیاسے نے آج فریدی صاحب آج 14-15 گھنٹیاں دا روزہ رکھی آوے کہ جدو افطاری دا ویلا ہوندہ ہے کہ جناب جی پانی سامنے کھانا سامنے فروٹ سامنے مشروبات سامنے کوکا کولا سامنے ادھرو جناب جی جدو افطاری دا ٹائم ہے کہ جناب جی اپنے کان جناب جی مسجد سپیکران وال
لائے ہوندے نے کدو آواز آئے اسی روزہ افطار کریے پر غور کری کرب و بلا دے میدان اندر جنہاں نہ سیری کی دیئے جنہاں نہ افطاری کی دیئے تے چٹیل میدانے پانی بھی باندے پر انہاں دا حوصلہ ویکھتے سہی انہاں دیاں شانہ ویکھتے سہی مٹی وچ شہزادے رول گئے کم ویکھ قضا تے قدر دے اج انہاں دا یار نہ کوئی جڑے حامی روز حشر دے نانے دے اسلام دی خاطر پیسر قربانی کر دے آزم گھٹ پانی نو ترسر جڑے مالک حوض کوثر دے غور کر لیں تو جو فرمائی میرے آقا حسین میرے مولا حسین دی عظمت سماعت فرمانا جناب جی 9 محرم نو اے آج دے دن میرے ویر اے شمر لین آیا کہندہ یا حسین ابن علی اے ویکتے سہی اے نکے نکے بچے اے جناب جی اے خاندان نبوت یا حسین اے نکا لینا یزید رو امیر المؤمنین کہنا ہے یزید نے ہتھاں وچ ہاتھ دے دیو تے یا حسین ویکھو نہ خیمے وچوں العطش دیاں آوازاں آ رہیاں نے جناب جی حضور اینی گل یزید نو امیر المؤمنین کہہ دیو ویکھو میں قسمت دا دھنی نکلیاں میرا مقدر کم کری ہے میرے نصیب جاگ پہنے کہندہ ویکھو میں یزید نو امیر المؤمنین آکھی ہے کہ جناب جی گورنری مل گئی ہے اے جناب جی تخت و تاج مل گئی ہے تے حکومتاں مل گئی نے یا حسین انج کرو یزید نو امیر المؤمنین کہہ دیو پھر اے پن جناب جی پانی کی نہر فرات توانو دے دے آئے اے جناب جی تخت و تاج اے جناب جی توانو حکومتاں مل جان گئیاں اے جناب جی گورنریاں مل جان گئیاں او سنو اے شمر لین جدو اے گل پیا کر دے شمر بولا میں بخت کا سکندر ہوں حسین بولے میں سید ہوں ابن حیدر ہوں شمر بولا میں بخت کا سکندر ہوں حسین بولے میں سید ہوں ابن حیدر ہوں شمر بولا ادھر دیکھ فرات ہے ادھر شمر بولا ادھر دیکھ فرات ہے ادھر حسین بولے ادھر دیکھ نجات ہے ادھر شمر بولا میرے ساتھ یہ سارا لشکر ہے حسین بولے میرے ساتھ رب اکبر ہے شمر بولا میرے ساتھ یہ سارا لشکر ہے حسین بولے میرے ساتھ رب اکبر ہے شمر بولا میں جور و جفا نہ چھوڑوں گا حسین بولے میں صبر و رضا نہ چھوڑوں گا شمر بولا میں گردن تیری جھکاؤں گا حسین بولے میں سجدے میں سر کٹاؤں گا آج شمر تے لانتاں پہ رہی نے میرے آقا حسین دی بارگاہ خراج تحسین پیش کیتا جا رہا ہے اسی تے اے اوئی کہنے حسین زندہ باد حسین زندہ باد اور میں تم سارے نو ویکھنا وے کیڑا بولیا کیڑا نہیں بولیا جے تسی نہ بولے میں تکلیف پھر مڈو شروع کر دیں سارے بولو ذرا سارے آکو حسین زندہ باد حسین
जिंदा हुसैन जिंदाबाद हुसैन जिंदा यजीद कलवी मुर्दासी यजीद कलवी मुर्दासी शिमर कलवी मुर्दासी खौली कलवी मुर्दासी अजवी मुर्दाबाद हुसैन जिंदाबाद हुसैन जिंदा। हज़रात माशाअल्लाह बड़ी प्यारी ते हुसैन महफिल हुई है। जनाब अल्लामा उमर मतलूब साहब ने मैनू हुक्म किया कि जिक्र हुसैन हो जाए। अलहमदुलिल्लाह तुसी बड़ी मुहब्बत नाल मैनू समात करदे हो। इन्हां दा प्यार है, उमर मतलूब साहब दी मुहब्बत है। जदों भी हुक्म करदे ने मैं हाजिर हो जाना। अल्लाह तुहानू इस मस्जिद नू इस मस्जिद खतीब अल्लामा शहबाज रज़वी साहब माशाअल्लाह बड़े सोहने खतीब ने, साडे भाई ने माशाअल्लाह बड़ा सोहना आवाज़ करते हैं। अल्लाह ने खतीब भी तुहानू बड़ा सोहना दिता है, अल्लाह ने तुहानू इमाम भी बड़ा प्यारा अता फरमाया है। देखो जगह जगह ते बच्चे कुरान हिफज कर रहे हैं, कुरान पढ़ रहे हैं, नमाजियां दी कसरत है। मस्जिद अलहमदुलिल्लाह मस्जिद की रौनक दुबाला है। मैं वेख्या बड़े बड़े लोग पैसे लाते हैं, यकीन जानो फरीदी साहब बड़े बड़े लोग पैसे लाते हैं, सैटअप ही उन्होंने कोई तैयार नहीं होता मस्जिद का, ना मदरसे का तैयार होता है ना मस्जिद का होता है। उन्होंने पैसे तो बड़े लाने, गल पैसों नाल नहीं होती, कुछ जी अल्लाह ऐसे दे देंदा है जिन्हां दियां बरकतां नाल अल्लाह बहारां ला छड़दा है। देखो ना हाजी साहब घर कोई होंदा है, घर कोई होंदा है ते विचों जी कुछ बरकतां वाला होंदा है, जिहदी बरकत नाल घर विच जनाब जी बहारां ही बहारां ते रौनकां ही रौनकां होंदियां ने। जदों वो जी टुर जांदा है घर विचों ते फिर बहारां भी नाल ही लै जांदा है। तुसीं बहारे मदीना वाले हो, खुशकिस्मत हो। अल्लाह ने तुहानू इमाम भी सोहना दिता है, खतीब भी सोहना दिता है। अल्लाह इस मस्जिद नू मदरसे नू ता क़यामत शाह ते आबाद फरमाए। एक शेर सलाम दर्ज करो खड़े होके। मुस्तफा